تے اللہ یہ تندرستی تینوں عطائی تے اللہ یہ نعمت دے بے شماراں تے اللہ سنے تیریاں جو پکاراں تے اللہ کرے ہر قسم دی اللہ مہربانی پھر بھی او دے ولو روح گردانی لڑی تیری دنداں دی کنے پر روتی کتھوں لئے نی او اکھاں دے موتی متھا چن ورگا تے تلوار ابرو کنے تراشے نے خمدار ابرو ٹکے تیری پلکاں دے کنے سوارے کتھوں لئے نی لباں رک سارے کنے کو اینا دے پیسے نی تارے نقد مل خریدے یا لینی ادھارے اے چیزاں نے ملدیاں کیڑے کشانوں نبی دی دکانوں ولی دے مکانوں ٹھنڈا دل کر غور تے دس مینوں اے ہاتھ پیر کن